حضرت سعد آئے تھے حضور دا کلمہ پڑھ لیا. اماں نے آکھا ہوئے پترا ایک ہی کیتا ہی نبی دا کلمہ پڑھ لیا تو میرے نال کھلو چھڑ دے نبی نو. حضرت سعد نے کہا اماں تینو چھڑ سکتا نبی نو نہیں چھڑ سکتا. اماں نے روٹی کھانا چھڑتی. ایک دن دو دن تین دن چار دن ہفتہ گزرے روٹی نہیں کھا دی. ماں مرن لگی. حضرت سعد نے بلایا گیا بھی دیکھو تیری اماں مردی ہے تو مہربانی کر نبی نو چھڑ دے. حضرت سعد آئے اماں کو فرمایا اماں ایک باری میری اکھاں دے سامنے میں تڑپ تڑپ کے مر جا رب پھر زندگی دے پھر ایویں تڑپ دی رہے پھر مر جا رب پھر تینوں زندگی دے پھر تڑپ دی رہے مر جا رب تینوں میں ہزار زندگیاں دے ہزار باری میری اکھاں دے سامنے تڑپ تڑپ کے مردی رہنا تینوں چھڑ دے نا نبی نو نہیں چھڑ سکتا. واہ واہ صحابہ دا اپنے پیو مان ہوئے. حضرت ابو عبیدہ بن جراح ریاست مدینہ دے چیف آف آرمی سٹاف ہیں کی دے ریاست مدینہ دے. پاکستان دا آرمی چیف کون ہے ہے نا جی اومیں مدینے دی ریاست جڑے چیف آف آرمی سٹاف سن حضرت ابو عبیدہ بن جراح اپنے پیو دا سر کٹ کے حضور دے پیریں سٹے. کیوں کٹے آئی فرمایا حضور تانوں بھونکدا سی کٹ کے رکھ دے. صحابہ نہیں ویکھے رشتے اج اسی ویکھدے ہیں کہ فلانا نیڑے بیٹھے ہے سیاست تھوڑی ہے اور ہولی گل کرنا فلانا بھئی ہولی گل تے تاں ہو سکدی ہے بابا نہیں فرماندے سن سانوں کوئی جان مارے. امن دی گل تاں ہوندی ہے جدوں میرے پیو نوں کوئی گال کڈے اوتھے مینوں اسلام کہندا چپ کر جا کوئی نہیں اللہ رسول دی رضا دی خاطر معاف کر دے رب تینوں اجر دے گا. جدوں گل میری ذات دی ہوے اوتھے چپ رہنا اسلام کہندا ہے لیکن جدوں گل نبی دی آوے اوتھے کہنا بغیرتی ہے. اللہ اکبر کائنات دا بڑا بغیرت ہے جے سامنے رسول اللہ دی گستاخی ہوے تے او کہے امن اللہ سب تو بڑا غیرت مند کائنات اللہ ہے. جدو وہ نبی دی باری آئی اس گستاخ نے حضور دے بارے گل کی تھی اللہ نے قرآن نازل کر دیتا اتل من بعد ذالک زنیم محبوب جڑا تیرا تینوں بھونک دے وہ زنا دی بدائش ہے حرامی ہے حرام دا ہے. کیا بات کنے کیا کیا اللہ سونا نے یہ رب نے کیا سانو کوئی دین نہ سنے. موسیٰ علیہ السلام دے مقابلے جب پیر آگیا سی حکمران بن بیس لے کے اللہ نے قرآن نے کیا فَمَثَلُهُ كَمَثَلِ الْكَلْبِ إِنْ تَحْمِلْ عَلَيْهِ يَلْهَثْ أَوْ تَتْرُكْهُ يَلْهَثْ. جڑا موسیٰ دے خلاف کھڑا ہوئے حکمرانہ کنوں پیسے لے کے تے پیر بھی ہوئے دعاواں منگدا سی اللہ ہر دعا قبول کرتا سی لیکن حکمران کنوں پیسے لے کے کھلو گیا اللہ نے فرمایا دی مثال دے کتے دی طرح. کیا کہنا